زمیناں نو بنان والا تو ہے، بسم اللہ واللہ اکبر ستارے سجان والا تو ہے، زمین بنان والا تو ہے، زمین دیاں تہواں دے اندر پانی چلان والا تو ہے۔ اللہ جاندا سائنس دان تے آج جو تحقیق پہ کر دینے، لیکن میرے رب نے قرآن دے اندر کئی صدیاں پہلا ہی اعلان کر دیتا ہے۔ اللہ پاک نے تہ بتہ جویں زمین دی تہ بنائی ہے، ایویں رب کہندا میں زمین تو نیچے تہ بتہ پانیاں دی بھی تہ بنائی ہے، پانی بھی تہ بتہ دی شکل دے اندر، سمندراں دا پانی بھی تہواں دی شکل دے اندر۔ او کئی ویکھو سونے قدرتاں رب دیاں نے، اب ویکھو کئی 750 بیڑے اندر اٹلی اندر جان والے، کئی جناب غریب ماواں دے پتر پیسے کمان واسطے جان والے ڈوب گئے، تے کئی مالدار پیسے لگا کے تے موت دا ٹکٹ خرید بیٹھے نے۔ 15 کروڑ دی 2 ٹکٹ خریدیاں شہزادہ سلیمان تے شہزادہ داؤد دے باپ نے، تے ویکھن کی گئے نے آپ دوست دے ذریعے ویکھن ٹائٹینک جہاز گئے نے جڑا 1912 دے وچ تباہ ہویا، تے جہاز بنان والے نے ٹائٹینک جہاز جنہیں بنایا دے شاید کسے مسلمان نو پتہ ہوئے کہ نہ ہوئے، انہیں دعویٰ کیتا ہے میرے جہاز نو کوئی ملک نہیں ڈبو سکدا، حتیٰ کہ میرے جہاز بن جان والے نو نعوذ باللہ رب بھی نہیں ڈبو سکدا۔ تے رب تعالیٰ نو جدوں نے رب دی وحدانیت نو ظالم نے چیلنج کیتا ہے، رب کہندا ہے ظالمے نو چلا کے وکھا تے صحیح نہ، جے توڑ پہنچ گیا تے میں تیرا رب، جے تو توڑ پہنچے تے تیرا دعویٰ پورا ہو جائے، میں تیرے جہاز نو توڑ پہنچن دینا ہی کوئی نہیں، تو دعویٰ میری ذات تے کر دیتا ہے، تو میری عزت نو ہاتھ پایا ہے، تو میری عزت نو للکارے ہے، تو میری علا کل شیء قدیر والی صفت نو جناب للکارے ہے۔ پھر اللہ پاک نے عبرت دا نشان 1912 دے اندر اس ٹائٹینک جہاز نو بنایا کہ نہ وہ توڑ نہ چڑھ سکیا، رب نے تباہ کر کے بخایا۔ فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، اے اہل بصر، اے فہم و فراست رکھن والے لوگوں، اللہ پاک نے عبرت دیاں نشانیاں تواڈے ساڈے واسطے بیان کیتیاں نے۔ تے اے جناب دوویں باپ بیٹا جو اللہ کرے کہ اللہ انہاں دی بخشش ہو جائے، اللہ پاک انہاں نو جنت الفردوس اندر سونا مقام عطا کرے، کیونکہ مسلمان سن ذہن صاف رکھنا چاہیے، مگر وہ گئے اللہ دے عذاب والی جگہ نو ویکھن سن۔ میرے پیغمبر صحابہ کرام میرے نبی دے نال نے، تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ جلدی جلدی ایتھوں نکل جاؤ، کیونکہ پہلیاں قوماں دے اوتے اس جگہ تے عذاب آیا سی، تے ساڈا حق نہیں بندا اللہ دے عذاب والیاں جگہ تے رکنا۔ میرے صحابہ جلدی نکلو، فٹافٹ نکلو، میرے نبی تے عذاب والیاں جگہ تے ٹھہر دے کوئی نہیں۔ اوے مسلمانہ کیا تانوں رب دولتاں دوے تے تو انج برباد کرے، اللہ دے عذاب والی جگہ نو ویکھن واسطے گیا، پھر رب دا غصہ اس قابل، پھر اللہ پاک نے انہاں نو بھی واپس آن دیتا، کیونکہ اللہ دے عذاب نو ویکھن جائیدہ کوئی نہیں، ویکھنا میں تے تو سونیا قبرستان نو ویکھ لے، اور سدانہ باغ بل بل بولے تے سدانہ باغ بغا، اب ایک قبرستان سدانہ باغ بل بل بولے تے سدانہ باغ بغا سدانہ ماپے حسن جوانی تے سدانہ صحبت یاران، او جے ویکھنا ہی تے سونیا قبرستان والیاں نو ویکھ لے، کو 50 سال دا مریا پیا ہے، کسے نو دنیا تو گیا 70 سال ہو گئے نے، کئیاں نو صدیاں دنیا تو گیا بیت گئیاں نے، کئیاں دے والدین نو دنیا تو گیا صدیاں بیت گئیاں، دادے پڑدادے نو۔ او سونیا جڑے بندے دنیا تو کہندے سن میرے تو بغیر تے دنیا نہیں چلے گی، میرے تو بغیر کوئی دنیا دا نظام نہیں چلے گا، میرے تو
بغیر دنیا جام ہو جائے گی، میرے تو بغیر کاروبار جام ہو جائے گا۔ تے رب تعالیٰ نے جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پہن دیندے، اللہ جاندا جو نہ دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے، رب کے رو پیا کرو، رو پیا کرو۔ او بندیاں جہان اتے کری نہ گمان ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، او جدے اتے دل آیا پھول او ہوئی توڑیا۔ اوے بڑے بڑے مکین راجے ہو گئے قبری مہمان ہوئے، بندیاں جہان تے کری نہ گمان ہوئے۔ اینگرو دا مالک رب جاندا اے، اینگرو دا مالک کروڑاں دے کے تے موت دا ٹکٹ خرید بیٹھا ہے۔ رب کہندا جویں میں چاہنا وا میں